سخت مشکل میں پھنسائے آج کل، سخت مشکل میں پھنسائے آج کل، اے میرے مشکل کشا فریاد ہے، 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 یا رسول اللہ انظر حالنا، یا حبیب اللہ اسمع، یا حبیب اللہ اسمع قولنا، تے کوئی جایا کہ عربی ڈھول تائیں، آئیو سونے آئیو سی بے حال ہو گئے، کدوں دی خیر تساں پانی اکھاں روندیاں نو کئی سال ہو گئے، پہلے گئے سانو تانے مارتے سن، ہن اپنے غیراں نال ہو گئے، ہن تے کرم غریباں تے چاہیدا اے، کردیاں تے اتوار ہو گئے، ہن تے کرم غریب تے چاہیدا اے، عرضاں کردے اتوار ہو گئے، بھئی یا رسول اللہ انظر حالنا، یا حبیب اللہ